نبی دیکھ صحابی سن جلئی بیب، حضرت جلئی بیب، رنگ انہاں دا کالا شاہ سی، مدینے چ ایڈا کالا بندہ کون سی، نک چوڑا جہا سی، اکھاں چھوٹیاں سن۔ نبی علیہ السلام کو صحابی اللہ رسول میں اپنی بیٹی دا نکاح تواڈے نال کراں، فرمایا مینوں نہیں لوڑ ہے، جلئی بیب نو دے دے۔ وہ جلئی بیب وال ویکھ کے آندا وا اشاور ما امہ، اپنی بیٹی دی ماں نال مشورہ کر لے، فرمایا جا کر لے۔ گھر گیا بیوی نو دسیا کہ اللہ علی نبی پاک نے رشتہ قبول نہیں کیا، انہاں نے کہا جلئی پہ نا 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 اسی نہیں او دے نال کرنا، وہ تے منڈیاں دا ویکھدا غلام ہے، کالا شاہ رنگ نہ کلی نہ جلی، کوئی چیز او دے کو ہے کو نہیں، تے ساڈی بیٹی او دے نال چلدی چنگی لگے، سانو اے رشتہ قبول نہیں۔ تے جیڑی بچی دی گل ہو رہی ہے اندروں باہر آئی، ماں کیا نہیں ہے بھئی پتر ہے گل ہے سانو رشتہ قبول نہیں، کالا شاہ دا رنگ ہے۔ تے بیٹی آندی ہے اتردون امر رسول اللہ، ماں اللہ دے رسول دے حکم نو ٹھکران ڈئی ہے، تے قرآن نہیں پڑھیا وما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا۔ یہ گلاں ہون لگیاں نے، ماں بندہ مومن ہی نہیں۔ آقا فرماتے نے جلئی بیوی تم ہی پتہ کرنا جا کے، جو انہوں نے مشورہ نہیں کیتا۔ جلئی بیوی نے آن دروازہ کھڑکایا، کون ہے بھائی؟ میں جلئی بیوی ہاں۔ وہ صحابی اندروں ہی واپس ہو گیا۔ بیوی آندی ہے دروازہ نہیں جے کھولیا، کون جے؟ سونے نے بھیجیا ایک بندہ کالے جے رنگ دا، سونے نے بھیجیا ایک بندہ کالے جے رنگ دا، رشتہ ساڈے کولوں بیٹی دا منگدا، تے آٹا نہیں او دے گھری ایک وی ڈنگ دا، کچھ صلاح دے میرے تائیں، آخ دی عورت سانو عذر نہ کائیے، جے بھیجیا اینو سچے نبی الہی ہے، پر رنگ دا کالا اینی بات سنائیے، اور کوئی عذر سانو نہیں۔ مرید بھی بول پیا، مریدنی بھی بول پی، تے بیٹی کی آندی ہے ماں اس کالے ول نہ ویکھ، دے بھیجن والے ول ویکھ۔ کسے دی بیٹی دے رشتے دا انتخاب کسے دا باپ کردا ہے، کسے دی ماں کردی ہے، کسے دا چاچا کردا ہے، کسے دی چاچی کردی ہے۔ نی ماں خوش ہو جا، تیری بیٹی دے رشتے دا انتخاب کیتا ہے پوری کائنات دے سردار محمد نے کیتا ہے، بس کر اماں تو ہن جان دے، کالے تے گورے نیوں کم ایمان دے، اسی حکم دے بدے خادم نبی سلطان دے، کچھ نہ آکھیے دے تائیں۔ نکاح ہو گیا، اجے تیجا چوتھا دینی ہے۔ مدینے دیاں گلیاں جواد آ گئی، آجو بدر دے میدان، احد دے میدان چ وئی ہن ایک پاسے بیوی تے دوجے پاسے نبی پاک دا حکم۔ ہن ساڈے ورگا ہوندا کہن لگا ٹھیک ہے جنگاں اگوں نہیں آنیاں، مہا مہا ویاہ ہویا، بولتے نہیں، مہا مہا شادی ہوئی ہے، یہ تیجا دن چاہ بھی نہیں لتھا جنگ دا بلاوا، چلو اگلی کہے جنگ دے ٹر جائیں گے، ہن کوئی ضروری ہے؟ میان چو تلوار کڈی ہے جوان نے، تے ایک پاسے بیوی تے ایک پاسے آمینہ دے لال دا حکم کنج پہ گیا، آ جاؤ۔ تے صحابی کی آندہ ہے میں تنوار دیواں میں منوار دیواں۔ اللہ جیتے یہ زانی لیٹے اور دی قبر تے کروڑا رحمت، میں تنوار دیواں میں منوار دیواں، مدینے دے چن تو میں چنوار دیواں، میں چن نو وی کر کے دو کھنوار دیواں، میں ایسے پھل تو چمنوار دیواں، میں ایسے نبی تو وطنوار دیواں، میں اولاد پین پائیوار دیواں، سنے بیویاں باپ مائیوار دیواں، میں سردار جگ تو میں جگوار دیواں، میں او دی جتی اتوں پگوار دیواں۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ،
رفعت مصطفیٰ صداقت مصطفیٰ حضرت مولانا علامہ حبیب الرحمان شہید صاحب. اللہ اکبر کبیرہ. آئیے مارکا مکمل ہوندا ہے تے اے حضرت جلیبی بھی جاندے نے تے سن لو 7 کافر جہنم رسید کر دے نے تے خود بھی شہید ہو جاندے نے. 7 کافر جہنم رسید کردا ہے خود بھی شہید ہو جاندا ہے تے میرے نبی نے مارکے تو بعد حاضری لائی ہے تے جلیبی بھی نظر نہیں آ رہے. آقا نو انہاں نال پیار بڑا ہے. میں کیا کالیو تسی نبی دیاں جتیاں چ بہ گئے جڑے آ بیٹھے نیو لا بیٹھے سارے جگ نو پل پلا بیٹھے چری پھیر محبتاں ساریاں تے او کملی والے تو فدا بیٹھے روم چین فارس سب چھڈ کے کلی سونے دے بوئے تے پا بیٹھے پسروری او نہ ہو خدا کولوں جڑے لب حبیب خدا بیٹھے جنہاں نو آمینہ دا لال مل گیا انہاں نو کسے دی لوڑ رہی نہیں. اللہ اللہ آقا فرماتے نے جلیبی کتے وے. ایک صحابی آندا جی او تھے او دا لاشا پیا دوالے 7 کافران دیاں لاشاں پیاں نے تے میرے آقا نے اے نہیں فرمایا کہ انہوں اٹھا کے لے آؤ. میرے پیغمبر خود جاندے نے تے نبی نے جا کے دی میت نو اپنے بازواں تے چک لیا تے نالے میرے پیغمبر دیاں اکھاں چوں آنسو چھم چھم برس رہے نے تے جلیبی دے سینے تے ڈگ دینے پے تے نال آقا اپنی زبان چوں فرماندے نے اوے جلیبی ہاذا منی وانا منہو او جلیبی تو میرے وچوں ہے میں محمد تیرے وچوں ہاں. تو میرے وچوں ہے میں محمد تیرے وچوں ہاں. تو میرے وچوں ہے میں محمد تیرے وچوں ہاں. میرے پیغمبر دیاں اکھاں چوں چھم چھم میں کیا او جلیبیب تو کنی قسمت والا ہے کہ تیرے سینے تے نبی دے قیمتی آنسو ڈگ دے نے. کتے میرا صدیق روندا او دے آنسو چہرہ مصطفیٰ تے ڈگ دے نے. کوئی روندا او دے آنسو مکے دیاں گلیاں چ ڈگ دے نے. کوئی روندا او دے آسو بدر احد دے میدان چ ڈگ دے نے. کوئی روندا او دے آسو کرب و بلا دی تپ دی ریت تے ڈگ دے نے. میرا محبوب روندا میرے نبی دے آسو چہرہ جلیبیب تے ڈگ دے نے. قبر کڈی جاندی ہے میرے پیغمبر علیہ السلام دی قبر چاپ اتر دینے اپنے دعا گوڑیاں نو مودیاں مار کے یہ دی میت نو لاچ رکھ دینے تے میرے ابو بکر آن دینے اوہ رنگ داتے کالا سیں سارے آنچوئی نمبر لے گئے یہ دی قبر بن جاندی ہے. میرے آقا واپس مدینے چ پہنچ دینے یہ دی کاری سدھے جاندے نے یہ دی بیوی نو یہ دی شہادت دی خوشخبری دیندے نے تے نال ہی میرے نبی نے میرے وال ویکھو ایویں گورے گورے ہاتھ چک لینے آندے نے اللہم صب علیہ الخیر صبن ولا تجعل عیشھا کدن کدا. عرشا والیا جلیبی دے رزق دے اندر فراوانیاں عطا کر دے. اوے مدینے دیاں انصاری عورتاں دیاں نے جدوں بھی مدینے جی قید پیندا سی پورا مدینہ جلیبی دے کروں جواں دا آٹا کھڑ کے کھاندا سی. آٹا مکدا ہی نہیں سی. او کیوں نہیں سی مکدا ائی یقولو سمینا. واہ نبی دیکھ صحابی نے حضرت خریم الاسدی ایتھے وال پیندے نے کندیاں تے تحمد گٹیاں تو تھلے رہندا ہے جنوں ترنٹ چودھری آندے ہو. آقا فرماندے نے خریم بڑا چنگا بندہ ہے اگر 2 کام کر لے تحمد گٹیاں تو تاں کر لے تے وال کنا دیاں لوہاں دے برابر کر لے. خریم نو کسی آبی نے دسیا چھری سامنے پئی ہے پھڑ کے ایتھوں پھیردا کنا دیاں لوہاں دے برابر وال نے تحمد گٹیاں تو تاں ہیں تے مسجد نبوی دے مین گیٹ چان کے آندا اللہ دے رسول ہن چنگا لگنا وا. آقا فرماندے نے تو پہلو بھی چنگا سہ تو ہن بھی چنگا ہے کیوں ائی یقولو سمینا. بولیا جی آخری واقعہ سن لو میں بات مقامہ دعا کریے توجہ میرے وال ٹائم کافی ہو گیا. میرے پیغمبر دے صحابی حضرت مغیرہ رضی اللہ تعالیٰ عنہ کتاب النکاح سنن ابن ماجہ ذرا غور کریا جے مغیرہ شادی ہوگی اللہ رسول نہیں اور ساریاں دا کارے ادھر میری گل چل دی ہے بھائی. آپ گئے فرمایا جا کے اس لڑکی نو ویکھ لینا سی جدے نال تیرا نکاح ہونا سی. ہن تے منڈیاں نو پتہ لگ جائے نا فلانے دا رشتہ نمبر پہلو ہی آ جاندا گھنٹہ پہ کے شروع ہو جاندا
یہ جڑا گھنٹہ پہ گئی پہلو جاندے نے لاندے نے نا بعد چ لترو لتری چھتی ہو جاندے کیونکہ گلاں تے ساریاں مک گئیاں ہوندیاں نے پہلو ہی آقا فرماندے نے سویرے جائیں جا کے ویکھ آئی سویرے گیا دروازہ کھڑکا کون ہے بھائی وہ انصاریاں دا گھر انصاری پردے دے معاملے بڑے سخت سن میں جی مغیرہ وا تو کیویں آیا سویرے سویرے آندے نے اندر بٹھاؤ پھر دسنا کدھر آیا ہن گلی تے نہیں دسنا آندے نے چھوٹا جا ویڑا ایک چار پائی تے میری ساس بیٹھی ہے پردہ کر دوجی تے میں بہ گیا ہن انہوں نے نہیں پوچھا گرم چلے گا ٹھنڈا چلے گا کہ کیویں بھی ہوگا نا انہوں نے کہا جلئی بی کی لین فرمایا مغیرہ کی لین آیا مغیرہ آندے نے جس تھوڑی لڑکی نے شادی ہونی ہے نا وہ ویکھن واسطے میں آیا انہیں کہا مغیرہ تیری جرت کیویں پئی ہے ساڈے گھر چ اوندی تینوں پتہ نہیں یہ انصاری لوگ ہاں اسی پردے دے معاملے وچ بڑے سخت ہاں کیوں آئے مغیرہ آندے نے بھئی اچھی نہ بول پہلو پوری گل تے سن لا میں آپ نہیں آیا منو مدینے والے مصطفیٰ نے بھیجے میں آپ نہیں آیا ہن جیڑی لڑکی دی گل ہو رہی سی اندروں باہر نکلی ماں دے کول بیٹھ گئی انہیں چہرہ دیوار ول کر لیا کمر مغیرہ ول کر لئی تے پردے چ بول کے آندی مغیرہ میں تینوں اللہ دا واسطہ دینی ہے اٹھ کے چلا جا جے تینوں اللہ دے رسول نے نہیں بھیجیا فرمایا نہیں منو اللہ دے رسول نے بھیجیا اچھا پھر اٹھ پئی چار پئی تو آندی ہے جی اللہ دے رسول نے بھیجیا گواہ بن جا میری ماں ناراض ہوندی ہو جائے باپ ناراض ہوندا ہو جائے خاندان دیاں روشاں ٹوٹدیاں نے ٹوٹ جان کنبا قبیلہ جاندا ہے تے جائے میں نبی دی حدیث تو اپنی عزت تے غیرت نو قربان کر دینی ہاں اپنے چہرے تو پردہ پراں کر دیتا ہے مغیرہ میرا چہرہ ویکھ لے جا کے محبوب نو پیغام دے دئی ائی یقولو سمینا واہ تعالی نبی علیہ السلام نے سونے دی انگوٹھی پائی ایک صحابی نے نا سونے دی آپ نے لا کے پراں سٹ چھڑی 3 دن مسے نبی پئی نہیں کہ صحابی نے ویکھیا نہیں سونے دی انگوٹھی ال سانو ہر جلسے تو بعد اعلان کرنا رات جتیاں اپنی پا کے جائے ایویں ہی ہے نا راتی جلسے گیا پرانی چھڈا نویں پا صحابی کہن لگا او چک لے انگوٹھی ایڈی وزنی ہے بیوی نو جا کے دے بیٹی نو دے صحابی کہندا تسی اونوں چکن دی گل کر دیو جنوں نبی نے لا کے سٹ چھڑیا میں ادھر ویکھنا وی نہیں انگوٹھی اونی قیمتی نہیں جنہ حکم قیمتی جو لڑ لگیاں سو تر گئیاں اللہ تھانو بھی نبی دے لڑ لائے اور جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں اس نگر جس چاہتی پائی او گناہگار نہ رہیاں جس نے روح گردانی کیتی تے کم کیتے من مانی او کدے نہ پار سلامت گئیاں تے گھرک ہویاں وچ پانی آؤ لوکو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی پھر نہ کہنا خبر نہ ہوئی سنو آواز محمدی سیدھا رستہ سڑک محمدی میں کی گل سناواں آ جاؤ رل جاؤ قرآن حدیثوں تے رحمت ٹھنڈیاں چھاواں حنفی شافی مالکی حنبلی اوے سارے چھوڑ عقیدے آ جا سڑک مدینے والی آ دربار نبی دے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی عباد المرسلین اللهم صل علی محمد وعلى ال محمد كما صليت على ابراہیم وعلى ال ابراہیم انك حمید مجید اللهم بارک علی محمد وعلى ال محمد كما بارکت علی ابراہیم وعلى ال ابراہیم انك حمید مجید بھائی عبد الغفار صاحب ساڈے دوست نے بھائی نے بڑے پیارے ساتھی نے خدمت گزار نے انہاں دے ابو فوت ہوئے نے اللہ انہاں دے ابو دی قبر نو جنت دا باغیچہ بنا انہاں دے ابو دی قبر تے اللہ کروڑاں ارباں رحمتاں نازل فرما ایک درخواست بابا جی عنایت اللہ دی مغفرت واسطے دعا کرو
اللہ تعالیٰ بابا جی دی قبر نو جنت دا بغیچہ بنائے. فوجی محمد صدیق صاحب 527 والے بیمار نے اللہ انہاں نو شفا عطا فرمائے. اور بھی جننے دوست احباب نے ساڈے ڈاکٹر نصیر صاحب دے بھائی جنہاں دے بیٹے بین نے جلسہ کروا رہے نے. وہ پٹواری صاحب کی نام سی بشیر احمد پٹواری صاحب میرے بڑے اچھے دوست سن. میری ادو اجے ابتدا سی سن 1998 99 2001 دی گل ہے. 2001 چ وہ فوت ہوئے نے. انہاں دناں چ مولانا منظور صاحب تے میں تھے بڑا ہونے سا پروگرام بھی تو بڑے کرانے پتہ نہیں تھانوں نظر لگ گئی 523 والے نو. تو بہرحال ہاں جی تو او اللہ تعالی بشیر احمد پٹواری صاحب دی قبر نو بھی جنت دا بغیچہ بنائے. جتھے وہ مرد مجاہد لیٹے اللہ دی قبر نو اپنے نور نہ منور فرما. الحمدللہ رب العالمین والمتقین والصلاۃ والسلام علی عباد. محمد خالد صاحب بیمار نے انہاں واسطے دعا کرو اللہ انہاں نو شفا عطا فرمائے. جننے ساڈے دوست احباب بہن بھائی نمازی جماعتی احباب بیمار نے ہسپتالاں کراں چ اللہ سب نو شفاواں عطا فرما. جننے ساڈے عزیز و اقارب بہن بھائی دنیا تو فوت ہو گئے اللہ انہاں دی بخشش فرما. اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما. جن ساڈے دوست دنیا تو چلے گئے اللہ انہاں دی بخشش فرما. بالخصوص بشیر احمد پٹواری صاحب ساڈے بھائی عبد الغفار صاحب دے ابو اور دیگر ساڈے نمازی اللہ سب دیاں قبراں نو جنت دے باغیچے بنا. کروڑ تے جنت الفردوس دے داخلے نصیب فرما. ساڈے جتنے عزیز بیمار نے اللہ شفاواں عطا فرما. اس طرح میرے انتہائی محترم میرے محسن میرے بڑے ہی پیارے بھائی میرے سفر خاص قاری ابو بکر صدیق صاحب دے والد محترم مولانا عطا اللہ صاحب اللہ انہاں دی قبر نو جنت دا بغیچہ بنائے. انہاں دی والدہ نو اللہ صحت عطا فرمائے. بھائی مرزا دی والدہ نو اللہ صحت عطا فرما. اس طرح جننے دوست باپ بزرگ بچے آئے ماما بہنا بیٹیاں آئیاں اللہ انہاں سارے دا آنا قبول فرما. پروگرام والیاں دا پروگرام کروانا قبول فرما. بشیر احمد پٹواری صاحب دے بچیاں دا اور دیگر رفقا دا نوجواناں دا انتظام و اہتمام کرنا تعاون کرنا اللہ اپنی بارگاہ قبول کر لے. اور بھی جتنے ساڈے دوست احباب بیمار نے اللہ شفاواں عطا فرما. میرے امی ابو چاچو دیاں قبراں نو اللہ جنت دیاں کیاریاں بنا. ساڈے ڈاکٹر نذیر صاحب نے اللہ تعالیٰ انہاں دی پریشانی نو بھی حل فرما. یہ بھی میرے بڑے پرانے یار نے. اللہ تعالیٰ جننے 523 دے جماعتی احباب نے اللہ سب دے گھراں وچ برکتاں نازل فرما. میرے اللہ جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرما. ظفری دا منڈا ہے کوکاڑے تو انہیں ماشاءاللہ اج دیاں تقاریر نو ریکارڈ کیتا ہے. جنہاں نو چاہیے انہاں نال رابطہ بھی کریا جے انہاں دے چینل تے ویکھیا بھی کرو. اللہ تعالیٰ تھوڑے سارے دا آنا قبول فرمائے. مولانا بلال ثاقب صاحب ساڈی جماعت دا سربراہ نے علماء دے استاد نے شیخ الحدیث نے اللہ تعالیٰ انہاں نو صحت و عافیت والی لمبی زندگی عطا فرما. اور 6 تاریخ نو انہاں دی کانفرنس بھی ہے کراندے میرے تو بغیر ہی نے. چلو 6 تاریخ نو آؤ گے نا سارے انشاءاللہ ہاتھ چوک کے وعدہ کرو 6 تاریخ نو کا بلال صاحب دی کانفرنس تے پہنچنا ہے. پہنچو گے انشاءاللہ ہاتھ چکو ہاتھ چوک کے وعدہ کرو سارے آیا جی اوتھے انشاءاللہ. ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما. ربنا تقبل اللہ میری اہلیہ دی قبر نو جنت دا بغیچہ بنا. میری اہلیہ محترمہ بڑی نیک عورت سی اللہ جتھے لیٹی ہے او دی قبر نو اپنے نور نہ منور فرما. کروڑ تے جنت الفردوس دے داخلے نصیب فرما. اللہ میرے بھائی عبدالحفیظ بھائی شباز دیاں قبراں نو جنت دے بغیچے بنا. میرے امی ابو دیاں قبراں نو جنت دے بغیچے بنا. جنہ دے والدین فوت ہو گئے اللہ انہاں دے والدین دیاں قبراں تے کروڑاں رحمتاں نازل فرما. جڑے اس مجمع وچ بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما. قاری صاحب تہاڈا کی نام ہے؟ مولانا عابد علی صاحب بڑا نوجوان متحرک ہے. اللہ تعالیٰ دی جوانی چ برکت عطا فرما. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین. میں دعوت دیتا ہوں شاعر اسلام حضرت مولانا حافظ عبد الوہاب صدیقی صاحب حافظ اللہ تعالیٰ وہ مائک پہ تشریف لائیں اور نظم پیش کریں. حافظ عبد الوہاب صدیقی صاحب. رے رات دا جاگنا بڑا اوکھا رے رات دا جاگنا بڑا اوکھا نہیں جاگدا کوئی بیکار راتی
جاگدا بری مرض والا دوجا جاگدا سخت بیمار راتی ایک جاگدا چور جو سامنے اتے ایک جاگدا رب دا طلبگار راتی وارث شاہ جدوں سارے سو جاندے ایکو جاگدا پروردگار راتی آواز نہیں آئی جاگ کے کہو سبحان اللہ شمع کول رہ کے جڑے رہن زندہ شیخ بلال صاحب سبق سنا رہے ہیں امیر محترم قاری بکر صاحب شمع کول رہ کے جڑے رہن زندہ سانو ایسے پتنگاں دی لوڑ کوئی نہیں جڑے شریکت دیاں ہتھانوں توڑ جاون سانو ایسے ملنگاں دی لوڑ کوئی نہیں اور دل ہووے ڈاکٹر نذیر صاحب جملہ قابل غور ہے بھائی عبدالغفار صاحب دل ہووے کہ بلال دے دل ورگا میرے مولا نو رنگاں دی لوڑ کوئی نہیں پھر میں کیوں نہ کہہ جاؤں حضور دا جواب نے جواب رہن دے حضور دا جواب نے جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نے جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے علی المرتضی سانو جان تو پیارے نے حسن و حسین ساڑی اکھیاں دے تارے نے جنتی نواب نے نواب رہن دے انتہائی توجہ تو جملہ سنو گے تھکاوٹاں لے جان گیاں سستیاں دور ہو جان گیاں